نہیں ای کل کائنات دے ہون دا محبوب دی محبت نال سوہن تھی وہ محبوب دی محبت دل سجا کے آپ سبحان اللہ ایک ایک لفظ دا ثواب پہنچنا انشاءاللہ ملک صاحب بھی روح کو ای کل کائنات دے ہون دا بچائی امکان حضور توحید دے سبق موزی اشارے دا عنوان حضور اے عابد و معبود حقیقی تے حق دی پہچان حضور بس مک دی گال حماد مکوں ساڑا دین ایمان حضور ساڑا دین ایمان حضور ہے افضل شان محمد دا ہر کہیں دی شان سنی بھی میرے محبوب دی شان سن کوئی نہیں میرے محبوب تھیا آگ سبحان اللہ ہے افضل شان محمد دا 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 تری سپارے پڑھ کے دیکھو تری سپارے پڑھ کے دیکھو تری سپارے پڑھ کے دیکھو سارا قرآن محمد دا ہے افضل شان محمد دا ہے افضل شان محمد دا تری سپارے پڑھ کے دیکھو سارا قرآن محمد دا ہے افضل شان محمد دا عشق دا دفتر کھولن سکھو یہ جڑے نہیں بولے انہیں واسطے آدھا پیدا عشق دا دفتر کھولن سکھو عشق دا دفتر کھولن سکھو رفتہ رب دا گولن سکھو چپ دی عادت چھوڑ کر آئی ذکر نبیت بولن سکھو چپ دی عادت چھوڑ کر آئی عشق نبیت بولن سکھو رگ لگ گئے ہیں جت پیر نتس جائے منکے طلب تو پھیر نتس کئی سالات نئی کھیر مکیا جائے بکری تے ہاتھ پھیر نتس تے جکو عرشے جکو لایا ہاتھ سائیں لکڑ دے ٹکڑے کو فانوس دے بانگو بلیا گئے موجود ہے پاک مدینے وچ جو باغ رہے دے پھلیا گئے آیا کوئی عذاب جے عرشو تو محبوب دے صدقے ٹلیا گئے اندیاں میروں گل جو ہل پئیے سج بلیا آئے چن ڈلیا گئے سج بلیا آئے چن ڈلیا گئے اے پاک نبی ساڑی جند دے جانے بھولے سو گال مقامہ پاک نبی ساڑی جند دے جانے ہر مومن دا دین ایمان توڑے جو ہے سردار ملکہ توڑے جو ہے سردار ملکہ ہے دربان محمد دا ہے دربان محمد دا ہے افضل شان محمد دا ہے افضل شان محمد دا اور پاک محمد مولد پالے ہر دکھیاں دے غم تو ڈالے پاک محمد مولد پالے ہر دکھیاں دے غم ڈالے امتی نبی دے جنت بیسن من فرمان محمد دا ہے افضل شان محمد دا آخری شیط گال ختم کرا محبت علیہ دفع سبحان اللہ سبحان آئے ہے افضل شان اور ہر دی حال بیدہ بدلی دا صدقہ نبی دا کچھ نہیں تھی دا ہر دی حال بیدہ بدلی دا صدقہ نبی دا کچھ نہیں تھی دا اے رب دے عذاب تو بچ دے پہ ہیں رب دے عذاب تو بچ دے پہ ہیں من احسان محمد دا ہے افضل شان محمد دا اور بلا تاکید کرے سامنے
استاد العلماء مفسر قرآن شیخ الحدیث حضرت علامہ مولانا سیف الرحمان صاحب دا بیان شروع تھی دے پوری محبت توجہ نال سن سو انشاءاللہ بہت کچھ حاصل کر کے ویسو اللہ سلامت رکھے یہ ساؤنڈ والے کو تے یہ ساؤنڈ کوئی سلامت رکھے قیامت تک یہ ساؤنڈ سارے کچھے بدہ رہے جے تک ساری زندگی ہے انشاءاللہ اسا نہ تھک سو سے گلے بھی سارے آرام تے سکون وچ بدہ رہا